وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه وشجاء ولا الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبحانه صلاة وسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سیدی یا حبیب اللہ مکرم والے سارے بڑے درود و سلام تو سلام اللہ رب العزت کی حمد و ثنا تو درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مصطفی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم آدباد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ رشید بیان عزیز القدر موجودین علاقہ مہمانہ نگرامی واجب الاحترام عزت ماب حاضرین و سامعین کرام آج ادائی پاکیزہ پروگرام سلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آبدیس علاقہ 46 یار ضلع اوکاڑہ کے اندر انہیں خط پذیر فاضل محتشم حضرت اللہ مولانا محمد اکرام اللہ صاحب اشرفی تشریف فرما رہے ہیں دیگر اہل علم حضرات بھی تشریف فرما رہے ہیں انتہائی شکر گزار ہیں علماء کرام 46 یار نے جتنے بھی اہل علم حضرات تشریف فرما رہے ہیں انجمن غلامہ نے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم 46 یار نے تمام حقیم جنہوں نے اس معافلے مقصد انعقاد فرمایا منہ رابہ بابنو اللہ کے جاری چھ بیٹھر دا
اللہ والے دا ذکر دا موقع نصیب فرمایا اللہ تعالیٰ انہاں دے پاکاں دے ذکر دا صدقہ میری اور آپ حضرات دی حاضری قبول فرمائے جتنے احباب دور نزدیک دے علاقے وچ چل کے آئے اللہ اپنے محبوب دی ہجرت دا راستہ اللہ ہر قدم تے دے کے اندے ذخیرے عطا فرمائے نوجوانا نے اج میرے ذمہ عنوان لگایا حق چاری یار سوال نل پر قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور ہے تے مبارکہ پڑھی سب تو پہلے کر دیواں تسی محبت والے انتہائی پریت والے اللہ تعالیٰ تہاڈی محبت نوں سلامت رکھے میں اکثر عرض کرنا کہ محبت او نے جڑیاں خالص محبت آ نے دنیا دی ہر محبت وچ کوئی نہ کوئی لالچ ہوندا ہے ساڈی محبت ہووے جڑی خالص اللہ تے رسول واسطے ہے نہ تانو میرے کول کوئی لالچ ہے نہ مینوں تہاڈے کول کوئی لالچ ہے صرف او محبتاں جڑی خالص نے تے اللہ رسول واسطے نے اے وی محبت دنیا تے کام نہیں اے قبر وچ کام آوے گی اے او محبت حشر وچ کام آوے گی انشاءاللہ کسی محبت دے پیش نظر میں دوست بار بار فرما رہے نے کہ اسی صاحب ساتھ انہوں نے 3 گھنٹے سننا ہے معاملہ اس طرح ہے کہ خطابت بچپن چون والد گرامی خطیب پاکستان علامہ محمد لطیف حاصل رحمت اللہ علیہ جو پرائمری پاس کی تھی انہوں نے پروگرام آتے پھر اک جدو میں خطابت میدان میں چاہیے رانا سر تو میرا ایک اصول سی میں دوستوں نے کہنا سر میں روزانہ ایک پروگرام کرانا ہے زیادہ نہیں طبیعت بھی ٹھیک رہیں گی اور بندہ پروگرام یہ اچھے طریقے نہ پڑھ لیں پر تو آڈی اکاڑے والے دی محبت کو جس قسم دی ہو گئی کہ الحمدللہ میں ایک ایک دن وچ 5 پروگرام ہی کرنے پہ رہے ہیں کہ جتھے جا رہے ہیں احباب ہی فرما رہے ہیں 2 گھنٹے سننا ہے کو کہنا 3 گھنٹے سننا ہے کہ عمر حیا صاحب کچھ لوگ ایسے نے کہ وہ باقاعدہ میں اتنی اتنی لمبی چٹ بنا کے دیندے نے جی آ کچھ سنانا ہے وہ بھی محبت ہے کہ اج 46 ریال والے دی بھی محبت ہے رات لاہور سے رائے بینڈ تقریبا 3 گھنٹے رات بولیا پھر شیخو پورا دن دوہر تو بعد ساتھ بھی 2.5 گھنٹے بولیا انہوں نے اکاڑے ویچ میں تقریبا 2 گھنٹے بول کے انہوں تو آڈی خدمت چاہا دی رہا یعنی کہ میں انہوں صبح تو لے کے ہوں تک کم و بیش میں کوئی 8 گھنٹے بول چکے ہیں انہوں میں تو آڈی خدمت چاہا دی رہا کوشش کراں گا کہ جتنا اے سونا میں انہوں پیاغ دا سی میں سننا ہی 3 گھنٹے پا میں 3 بجے باری آ رہے میں انہوں کہنے دیا تھا پھر ایمبولنس بلا کے باہر رکھ لو میں کوشش کراں گا جدا سونا میرے کول حضور دا ذکر ہو سکیا میں انشاءاللہ آپ احباب دے ذوق دے مطابق کراں گا اللہ تعالی محبت ہمیشہ سلامت رکھے حضرین محتشم میں جڑی آیت مبارکہ قرآن مجید فرقان حمید تلاوت کی تھی اس آیت مبارکہ کے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا محمد رسول اللہ ترجمہ سادہ جا پنجابی دا سماعت فرماؤ ارشاد فرمایا کہ محمد اللہ دے رسول نے نالی اللہ نے ارشاد فرمایا بل لدین معہو اور او جن انہاں دے نال محمد رسول اللہ رسول نے فرمایا بڑے سخت ہن تقریر شروع ہوئے روڈ نہ مارو تو بولی دا سبحان اللہ بڑے سخت نے بڑے شدید نے رحماء بینہم آپس وچ بڑے رحم دل نے اچا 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 بولو سبحان اللہ رحماء بینہم فرمایا آپس وچ بڑے رحم دل نے تراہم رکعاً سجد یتغون فضلا من اللہ و رضوانا عنوان حق چار یار اس آیت مبارکہ دے اندر اللہ نے کیوں اندر ذکر فرمایا غور طلب بات اللہ نے سب سے پہلے اپنے محبوب کا ذکر فرمایا
ارشاد فرمایا کہ محمد رسول اللہ محمد اللہ کے رسول ہیں. سجید سیاد دوسرے رسول اپنی رسالت کا آپ اعلان کرتے رہے کہ میں اللہ کا رسول ہوں. جب تے میرے نبی دی واری آئی تو رب پہ اعلان کردا اے میرا رسول. جب کفار مکہ نے آخیا کہ اسی تے رسول کیویں من لئیے, اسی ذات نو رسول نہیں مانتے, تو رسول نہیں ہو سکدا. ابو جہل نے آخیا کہ رب نے رسول بنانا سی تے میں چودھری سن. اتبا تے شہبہ کہن لگے کہ اسی بڑے سیانے تے پڑھیا تے بندے سن. ابو لہب کہنے لگا میں سونا بڑا ہوں. اسے آخیا میں قریش کا سردار ہاں, جب آپ نے رسول بنانا ہوں تو ساڈے چکے سنو بنانا. اللہ نے کبھی کبھی اللہ کا یقین ملیا سا نبی بنانے واسطے, کو کسی طریقے نہ پیدے بنا میں تو کسی طریقے نہ پیدے بنا میں. میرے نبی دے دل سے غم آیا, عرض کی جی بنا کے بھیج تو جتے ہی سے مانو بھائی کوئی نہیں. اللہ نے ارشاد فرمایا کملی والے اب فکر کیوں کرنا ہے, یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. فرمایا یاسین دے دندا والیا والقرآن الحکیم مینوں قرآن دی قسم ہے انک لمن المرسلین, کوئی نہ منے نہ منے میں تے تینوں رسول پہ مننا اللہ نے فرمایا کملی والا میں تیری گواہیاں دینا تو میرے رسولاں وچوں ہے. اللہ فرمایا سونیا نہیں مندا کوئی نہ مننے, تو مینوں منی جا میں تینوں منی جانا, تو مینوں منی جا میں تینوں منی جاوا. فرمایا محمد رسول اللہ محمد جڑے اللہ دے رسول نے, رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت دیا گواہیاں اللہ پیا دے رہے. نال ہی اللہ نے فرمایا بلدین معہو, او جڑے نال نے, او جڑے نال نے, او جڑے نال نے. علماء مفسرین فرماتے ہیں کہ بلدین معہو کون ہے, او جڑے نبی دے نال ہے. میں کوشش عرض کی تھی کہ میں کوشش کراں گا کہ جن نے میرے جسم نے مجھے اجازت دی تھی میں انہاں رج کا ذکر کراں, تے جن نے رب نے تانوں اجازت دی تھی تسی انہاں نوں بولو سبحان اللہ, ہاتھ چا کے بولو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا محمد رسول اللہ والذین معہ, فرمایا محمد اللہ دے رسول او جڑے انہاں دے نال. علماء مفسرین فرماتے ہیں محمد دے اللہ دے رسول نے ایتھے دی کرے کملی والے گل او کہ والذین معہ نبی دے نال. علماء نے فرمایا دے قربان نے تو بڑا جو ابو بکر صدیق, اللہ نے فرمایا والذین معہ, والذین معہ ابو بکر صدیق اشداد علی الکفار, او جڑا کافر تے بڑا سخت ہے او عمر فاروق کے فرمایا اپنے یار زمانے دیا قسم کیوں دیا جو کلائے. اللہ نے فرمایا سونے تیرے زمانے کی قسم ہے, فرمایا انسان کھاتے ہوئے اللہ دین آمنو, او کھاتے نہیں جنہیں ایمان لائے آئے, وہ
ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਠੰਡੀ ਜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਇੰਜ ਬੋਲਦੇ ਰਹੇ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਬੋਲ ਬੈਠਾ ਉੱਚਾ ਬੋਲ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ میرے برادر مقدم جناب رانا محمد اعظم صاحب تشریف فرما لیں انتہائی عاشق رسول اللہ تعالی نبی کریم ہمیشہ سلامت رکھے حضرت محتشم محمد رسول اللہ پہلے محبوب دا ذکر کیتا پھر اللہ نے چواں دا ذکر کیتا تے چواں دا ذکر کیڑی ترتیب نال توجہ میرے وال رکھیا پہلے ابو بکر دا پھر عمر پھر عثمان دا پھر پہلے میری وضاحت سن لو تو پھر میں تمہیں انشاءاللہ تمہاری مرضی کی گل سنا دینا اج بعد لوگ ایسے آ گئے جڑے کہندے نے دما دم مست کلندر تے علی دا اچھا بولو علی دا سچی دسیا جی یہ جڑے پنگ کوٹ کے آخدے نے علی دا پہلا نمبر انہاں نوں بہتا پتہ ہے کہ نبی نوں بہتا پتہ ہے اگر مولا علی دا پہلا نمبر ہوندا تے میرا نبی صدیق نوں پہلا کیوں دیندا سبحان اللہ علی کرم اللہ ان پنگ کوٹن والے نوں بہتا پتہ ہے کہ اللہ دے قران تے نبی نوں بہتا پتہ ہے اج کالے کپڑے پا پا کے کئی لوگوں کے دل بھی کالے ہو گئے اپنے سینے سے دو ہتھڑے مارن والے میں انہاں دی گل پہ کرنا جڑے کالے کپڑے پا کے نبی دے صحابہ نو بھونک دے نے میں انہاں دی گل پہ کرنا کملی والے دے بعد مقام کی سی کہ ابو بکر صدیق سب تو پہلے خلیفہ بنے حضرت عمر فاروق دوسرے تیسرے حضرت عثمان غنی تے چوتھے مولا علی اج تو سمن عنوان ہے جدا دے چھڑیا کہ تو انو اج برداشت کرنا پینا کہ عنوان نو اج تو انو ہضم کرنا پوے گا اج میں جدا بول رہا ہوں سارے سنیاں دی ترتیب کی ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دوسرے خلیفہ نے ابو بکر پہلے نے عثمان تیسرے تے چوتھے مولا علی
اج بعد لوگ کہندے نہیں جی مولا علی پہلے خلیفہ بننے سن ابو بکر نے جان بوجھ کے حضور دے وصال دے بعد علی تے ڈاکا ماریا تے خلافت کھو لئی دوسری واری مولا علی دی آنی سی تے عمر فاروق نے کھو لیا تیسری واری عثمان دی جدوں سارے ٹر گئے تے پھر علی دی واری آئی غور طرح معاملہ قرآن نے ترتیب کی رکھی کہ پہلے کملی والے دا نام لیا پھر ابو بکر دا ذکر کیتا پھر عمر دا کیتا پھر عثمان دا کیتا پھر علی دا کیتا آج جڑی قوالیاں سنتے ہو تے جڑے لوگاں دے نغمے سنتے ہو تے ایویں پہ لوہے سنتے ہو نا کہ دما دا مست کلندر علی دا پہلا نمبر یاد رکھیو او کاڑے والیو اے ساڈا نعرہ نہیں اے سنیاں دا نعرہ ساڈا سنیاں دا عقیدہ اے وے کہ نبیاں دے بعد جڑا سب تو پہلا نمبر اے ابو بکر صدیق اے او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اگر مولا علی دا پہلا خلافت دا نمبر ہوندا تے میرا نبی ابو بکر نو پہلا نمبر کیوں دیندے ساڈا اہل سنت و جماعت موقف اے وے حضرت حضور حضرت مجدد الثانی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جیڑی صحابہ دی خلافت دی ترتیب ہے کوئی صحابہ دی عظمت دی ترتیب ہے خلافت دی ترتیب کی ہے کہ پہلے خلیفہ ابو بکر بنے آپ فرماتے ہیں جیڑا پہلا خلیفہ ہوتا مرتبہ بھی پہلا ہے جیڑا خلیفہ دوسرا عمر فاروق ہوتا مرتبہ بھی دوسرا ہے جیڑا تیسرا خلیفہ عثمان ہوتا مرتبہ بھی تیسرا ہے جڑا چوتھا خلیفہ مولا علی نہیں ہو مرتبے چوئی چوتھے نمبر دے تو مقام پہ بھی چوتھے نمبر دے اج بعد صاحب لوگوں نے دینا خیال ہوگا اسی صاحب کی تے کر دیو مولا علی دا چوتھا نمبر تے چوتھے نمبر تے آیا تے شان ماز اللہ گھٹ جائے گی سچی دسیا جی اج لوگ کہندے نے کہ علی نبی دے گھر والا سی تے تیسرے خلیفہ تین خلیفہ جڑے سن باہر والے سن انہ تینا خلیفیا نے گھر والے نو پیچھے لا دیتا آپ اگے لگ گئے پر جلے تینو سمجھ نہیں آئی پرونا پہلا کھاندا ہے گھر والا بعد وچ کھاندا ہے پہلے پرونا کھاندا ہے گھر والا بعد وچ کھاندا ہے تے سچی دسیو جے بعد وچ آئے شانہ کٹ جان تے میرا نبی تے سارے نبیاں تو بعد وچ آیا میرا نبی سارے نبیوں تو بعد وچ آیا یہ پچھو آیا شانہ گھٹ دیا پر کملی والے تیری عظمت تو صدقے آیا بعد وچ تے نبیوں وچ بھی تیری شان ورگا کوئی نہیں معلوم ہویا کہ بعد وچ آیا شانہ گھٹ دیا اچا بولو شانہ گھٹ دیا نہیں ہاں کہ چار یار سنن والے ہو سننی نہیں ہو سکتا جڑا چواں یاروں نوں نہ منے اج بعد لوگ سنیاں کے جے داخل ہو گئے اپنے دل وچ یہ خیال رکھدے نے نہیں جی کہ مولا علی دی گستاخی ہے انہاں نوں چوتھے نمبر تے رکھیا جاوے آ میں تینوں مولا علی دی زبان وچ وی گل سنا دیاں نہ ثابت کرا ممبر رسول تے بیندا مینوں حق نہیں ہے مولا علی المرتضیٰ نے فرمایا کہ جیڑا مینوں ابو بکر تے عمر تو افضل آکھے اونوں میں او سزا دیواں گا جیڑے جھوٹے دی سزا ہے اونوں 80 کوڑے ماراں گا جڑا سنی او بولے میں شیر سناوا تسی سبحان اللہ کہنا میں آیت قرآن دی پڑھا سبحان اللہ ضرور رکھو ایک کم دی اللہ نے ای وی اپنے پلے پا کے لے جو مولا علی المرتضیٰ فرماتے ہیں جڑا مینوں ابو بکر تے عمر کو افضل رکھے او جھوٹا ہے ان میں او سزا دینا گا جڑی جھوٹے دی شریعت سے سزا ہے ان میں 80 کوڑے ماراں گا کہ مولا علی دا قول ہے اور علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی عام کو ایک حدیث روایت سناواں اتنی پکی روایت علماء تشریف فرمانے درایت اور روایت کے حوالے نال یہ حدیث اتنی پختہ ہے کہ محدثین اس درایت کی روایت سے اتنی پسند آئی ہے علماء فرماتے ہیں محدثین کہ یہ وہ حدیث ہے جد سارے روایت کرنے والے ہی حضور دی اہل بیت والے کون ہے سنو راوی کون ہے اس حدیث دے حضرت امام جعفر صادق فرما دنے کہ میں اپنے اب امام حضرت محمد باقر کو سنیا غور کریو
امام جعفر صادق فرماتے ہیں کہ میں حضرت امام باقر اپنے والد کو سنیا، امام باقر فرماتے ہیں میں اپنے والد حضرت امام زین العابدین کو سنیا، امام زین العابدین فرماتے ہیں میں اپنے والد حضرت امام حسین کو سنیا، امام حسین فرماتے ہیں میں اپنے اپنے مولا علی کو سنیا، کہ مولا علی فرماتے ہیں میں کملی والے دے لبا چ سنے آئے، کہ کملی والے فرما دنیا والے اس سورج دی اکھ نے نبیوں کے بعد ابو بکر نے افضل کسے نو دیکھی آئی نہیں، نعرہ کامل اس حدیث کی سند امام جعفر صادق تو امام باقر، امام باقر حضرت امام زین العابدین، امام زین العابدین امام حسین، امام حسین مولا علی تو سن کے فرما دے، مولا علی فرما دے میں کملی والے کو سنیا کہ حضور نے فرمایا کہ اس سورج نے نبیوں تو بعد ابو بکر افضل کو ویکھیا ہی نہیں، اس واسطے سنی ادا کی جائے کہ افضل الانبیاء افضل الخلق بعد الانبیاء، نبیوں کے بعد جڑا سارے تو افضل تو ابو بکر صدیق، نبیوں تو بعد جڑا سب سے زیادہ مرتبہ ہے تو تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے، مولا علی دی آپ بڑی شان ہے، مولا علی دی بڑی عظمت ہے، یقین کرے آج تھی سن رہے ہو اسی مولا علی دی شان بیان کریے ساری رات ساری زندگی کریے نہیں مکتی، مولا علی دا اپنا ہی بڑا مرتبہ ہے، مولا علی نو حضرت ابو بکر صدیق تے فضیلت دئیے تے پھر ہی کو مولا علی دا مرتبہ بلند ہوندا ہے، یاد رکھیے گا مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی اینی عظمت ہے کہ مولا علی دل بن کے میرے نبی دے ویڑے آئے، پنڈ کمی دا دماد ہوئے نا، پنڈ کمی دا دماد لوکوں دی بھی قدر کرتے ہیں کہ پنڈ دا جوائی ہے، پنڈ چودھری دا دماد ہوئے تو لوگ سارے پنڈ دا ادب کرتے ہیں، پنڈ چودھری دا دماد ہے، سچی دسو رب دی نظر چو دی کنی کو قدر ہوئے گی جڑا محمد عربی دا دماد ہے، علی دی کنی شان ہے، رانا صاحب علی لاڑا بن کے میرے نبی دے ویڑے آیا، عثمان غنی دی کنی عظمت ہے، میرے نبی دیا دو بیٹیاں عثمان غنی دے ویڑے یکے بعد دیگرے آئیں، عثمان غنی دو واری دولہ بن کے میرے نبی دے ویڑے آئے، پر کی مرتبہ صدیق تیری عظمت تو صدقے جاواں، عمر فاروق رضی اللہ تعالی عنہ تیری عظمت تو صدقے جاواں، علی دی شان ہے ویکھو دولہ بن کے میرے نبی دے ویڑے آئے، صدیق دی کی شان ہے وہ جیڑے ویڑے محمد پیا لارا بن کے جا جیڑے ویڑے دولا بن کے میرا رسول پیا جا، میرے نبی دے چار یار تے حیرت دی گل ویکھو میرے نبی نے چوہے نوں کیویں نیڑے کیتا، علی تے عثمان اپنی بیٹیاں دے کے نیڑے کر لیا، ابو بکر تے عمر دیاں بیٹیاں لے کے نیڑے کر لیا، میرے نبی دے چار یار نے، دو نبی دے سسر رکھتے ہیں، دو نبی دے داماد لگتے ہیں، دون دیاں بیٹیاں نبی دے گھر نے تے دون دے گھر نبی دیاں بیٹیاں نے، اسی علی دے بھی غلام، اسی اہل سنت و جماعت صدیق دے بھی غلام، اسی عمر دے بھی غلام، اسی عثمان دے بھی غلام، اسی اس صدیق دے بھی غلام، اسی جنت دیدار جی دے موڑے تے میرا نبی چڑھ کے بہ گیا، اسی اس علی دے بھی غلام ہاں، فتا مکہ دے دیارے جیدے موڑے ہیں جیڑا میرے نبی دے موڑے ہیں تے چڑھ کے رہ گیا ہے، ایک اوہ جیدے موڑے ہیں تے نبی بھوے، ایک اوہ جیڑا نبی دے موڑے ہیں تے بہت آئے، اسی دونہ دے غلام ہاں، آؤ نا اہلی سنو تو جماع دے غیور نوجوانوں پڑھے لکھے حباب، حق چار یار وہ روح میرا، میں نے قرآن حدیث سے ثابت کرا کہ الحمدللہ یا ذالب، اسی اہل سنت و جماعت جنہیں کملی والے بھی اہل بیت اطہار دے بھی نوکر،
اسی نبی دے صحابہ دے بھی غلام ہاں یاد رکھیے گا صحابہ کبار تے حضور دی اہل بیت کوئی دشمنیاں نہیں جڑا اس ثابت کرے کہ حضور دی اہل بیت صحابہ تے دشمنیاں سن تے جنگا سن تے لڑائیاں سن میرے رسول تے بیٹھا جھوٹا انسان ہے جھوٹا انسان ہے کون ہے علی صلی اللہ علیہ وسلم دے چارے یار ہیں عظمت والے انہاں دے وچ آپس وچ کوئی اختلاف نہیں ادیاں محبتاں میں بڑی بار یہ حدیث عرض کر چکے ہیں اج آپ احباب دے عنوان دے تحت عرض کراں مدینہ طیبہ دی گلی ہے تاجدار صداقت آ رہے نے ادھر مولا علی آ رہے نے دو یاراں دا ٹکرا ہو گیا کہ مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضور ابو بکر صدیق فرماتے ہیں السلام علیکم کہ جی وعلیکم السلام یقین کرے اج انہاں دے سلام لیندا انداز کی ہے رانا صاحب ایک دن مولا علی حضرت ابو بکر صدیق نو ملے فرماتے ہیں السلام علیکم ابو بکر صدیق کہندے ہیں وعلیکم السلام گلاں بتائیں تھوڑی دیر بعد پھر مدینے دی گلی چ ملے تے مولا علی تے ابو بکر صدیق دوویں چپ کر کے کھلو رہے سلام نہیں لے رہے بڑی دیر دے بعد ابو بکر صدیق فرماتے ہیں السلام علیکم مولا علی کہندے ہیں وعلیکم السلام عرض کی تھی حضور میں نہیں دیر چپ کر کے کھلوتا رہا کہ تسی سلام نہیں لئی اگے پہلے تسا لے سی میں کہ ہن وی تسی لو تے مولا علی فرمان لگے پہلی بار ملے سا تے میں السلام علیکم آکھیا سی تے مینوں وی نیکیاں ملیاں سن تسا وعلیکم السلام آکھیا تانوں 10 ملیاں ہن ملے ہاں چپ کر رہے ہیں میں کہندا ہوں تسی سلام لو تانوں وی ملن میں وعلیکم السلام آکھا 10 مینوں ملن تواڈیاں وی تری ہو گئی میریاں وی تری ہو گئی انہاں وچ تے انج پیا دے تے جڑا دشمنیاں ثابت کرے پھر جھوٹا ہے نا مولا علی تے ابو بکر صدیق السلام علیکم وعلیکم السلام ابو بکر صدیق فرماتے ہیں مولا علی مبارک ہوئے حضور کا بھی مبارک ابو بکر صدیق فرماتے ہیں میں حضور کو لپے اٹھ کے آؤں کملی والے فرما رہے ہیں جاؤ جا کے میرے علی نو مبارک دیو عرض کی دی حضور دادیا مبارک میرے نبی نے فرمایا علی نو مبارک دے آؤ قیامت دے آرے جنتیا کیتا میرا علی بندے گا ابو بکر صدیق فرما دنے علی مبارک ہوئے جنتیا ٹکٹا تو بننی آن مولا علی کہہ لگے حضور بھی اور مبارک پر ابو بکر تو آن بھی مبارک ہوئے عرض کی دی حضور جنتیا ٹکٹا تو سا بننی ابو بکر صدیق فرماتے ہیں پر علی میرے نال ایک سودا کر حضور کیویں دا ابو بکر صدیق فرماتے ہیں علی جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں کوئی نہیں مہر لا کے دینی تے مولا علی فرماتے ہیں صدیق جڑا تیرا منکر ہون لگا تے جڑا میں کبھی نہیں لگا جنت کیوں نو ملے گی جڑا ابو بکر دا بھی غلام ہوے گا تے علی دا بھی غلام ہوے گا جنت تے ان ہو ملے گی جڑا دونوں کا غلام ہوے گا جڑا حق چار یار نو منن والا ہوے گا اج بعض لوگ کہندے نے نہیں جی پانچ تن پاک نے اور کسے نو پاک نہ آکھو مطلب اے ہوندا کہ صحابہ والو پاک نہ آکھو پانچ تن ہی پاک نے بس ساڈا ایمان ہے کہ پانچ تن پاک نے کدے چ شک ہی کوئی نہیں کہ ساڈا ایمان ہے کہ پانچ تن اچا بولو پانچ تن پر ساڈا ای وی ایمان ہے کہ پانچ تن وی پاک نے تے سب تن وی پاک نے وجہ کی کہندے نے نہیں جی حضور علیہ الصلوۃ والسلام نے انہاں نوں اپنی کملی وچ لے کے ارشاد فرمایا میری اہل بیت یا اللہ انہاں نال میں پیار کرنا تو ہی کر جڑے انہاں نال کرے دونوں نال بھی کر کہ حضرت ام سلمہ نے عرض کی میں بھی کملی چ آ جاواں تے حضور نے فرمایا نہ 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 تو نہ وچ آویں اس تو ثابت ہوندا کہ ای پاکستان کملی والے انہاں نوں کملی چ لے لیا اگر حضور دی بیوی وچ آنا چاہ رہی ہے کملی وچ تے حضور نے کملی چ نہیں لیا اے دا مطلب اے کہ حضور فرما رہے سن کہ بس پانچ تن ہی پاک نے ان دے وچ چھواں نہ رل جائے پر بات غلط سمجھ گئی
اصل معاملہ اے نہیں اصل معاملہ اے وے کہ آج جڑے کملی والے دی کملی بیچنے کون نے ایک بیٹی ہے ایک داماد ہے تے کرام اللہ صاحب دو نواسے نے او جڑی باہر کھلوتی ہو میں سلمہ و نبی دی بیوی ہے داماد بیٹی تے دوترے ایک کار والے نہیں ہوندے بیٹی تے اپنے گھر چلی گئی اے اپنے گھر والے نے دنیا دا کوئی انسان ہوے دا داماد دی بیٹی او دے دوترے گھر والے نہیں ہوندے دوترے ہون گھر والے نہیں ہوندے پوترے گھر والے ہوندے نے پتر گھر والے ہوندے نے پر کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے کی انج کر کے اپنے دوتریانوں تے اپنے داماد تے بیٹی نے کملی چلا کے فرمایا آ میری اہل بیت ام سلمہ کے کملی والے میں کملی چاواں میرے نبی نے فرمایا بیوی تے ہوتی ہے گھر والی ہے حق کی سے کرے تے اینا دے کرنا ہے تو تے کے گھر والی ہے تو باہر رہ میں انہاں نوں لے کے نہ حق میں پا جا تو تے ہے ہی گھر والے اہل بیت گھر والے اس واسطے بعد لوگوں نے کو لکھا ہوا نہیں جی نبی نے آکے تو نہ بیچا کدھر چھ نہ ہو جان میں پانچ ہی رکھنے نے ماذا اللہ یہ گل نہیں گل سمجھنے چ فرق بیوی تے ہوندی ہوئی گھر والی ہے ہر بندے نو پتہ کہ بیوی اسی عام عموماً پنجابی جب کہنے ہیں کتے چلے گھر والی نو لین چلنا ہاں بیوی ہوندی ہوئی گھر والی ہے شک دماغ تے بیٹی تے کتنا سی دوتریاں تے کرنا سی گھر والے ہن کے نہیں میرے نبی نے فرمایا تو آدے نہ ہون پر محمد دے گھر والے تے اے میری اہل بیت وچ میرے اہل بیت وچ شامل ہو آئی اگلی بات سماعت کی دی حضرت نے بہت شم حق کار یار کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے چارے یار عظمت والے یقین کرے اج صحابہ کے بارے وچ نگاہ ماری عظمت والے دی بڑی پر کوئی صحابی آپ صحابی ہے او دا باپ صحابی نہیں کوئی صحابی آپ صحابی او دا پتر صحابی نہیں کوئی صحابی آپ صحابی یا پتر صحابی یا پتر صحابی نہیں یعنی کسے صحابی دی اور دو یا کچھ نہ زیادہ صحابی نہیں پر صحابہ دے اجتماع چ ایک ابو بکر صدیق جڑا آپ ہی نبی دا صحابی ہے جڑا ابا بھی نبی دا صحابی ہے جڑا پتر بھی نبی دا صحابی ہے جڑا پوترا بھی نبی دا صحابی ہے او ابو بکر صدیق جدیا چار پشتا میرے نبی دیا صحابی کر سب آپ دے والد گرامی وڈے رہے ہو گئے ایمان قبول نہیں کیتا کلمہ نہیں پڑھ دے حضرت ابو بکر صدیق نو ہر ویلے فکر رہنے میرا باپ کلمہ پڑھ دے ایک دن باپ نے حضور دی گستاخی کیتی تے زور نہ باپ دے منہ تے تھپڑ مارے کملی والے نو خبر ملی میرے نبی نے ابو بکر نو بلا لیا فرما جاؤ صدیق نو بلا کے لیاؤ ابو بکر آئے نہ تو میرے نبی نے ارشاد فرمایا صدیق باپ نو کیوں مارے رون لگ پھر کملی والے دے قدم پھڑ کے کہتی کملی والے میرا باپ تیری گستاخی کر دے سونا رب کعبہ دی قسم میں اج تے تھپڑ مارے سونے کو تلوار ہوندی تے باپ دا سر اتار باپ سمجھ کے معافی نہیں جتھے عشق دے رشتے آ جاندے اوتھے خون دے رشتے مک جاندے کملی والیا تیرا میرا عشق دا رشتہ ہے اور نوجوانو 46 یار رہنے والے 47 ہون والے تو قرب و دراز تشریف لے کے آنے والے ضلع اوکاڑا دے حضور دل سنو تے جماعت نوجوانو حق چار یار دا موضوع سنن والے چارے عظمت والے چارے خانہ والے آدم چشتی مرحوم رحمت اللہ علیہ دی روح تڑپی आलम जी रहमत अल्लाह अलैह ने आके चारे यार नबी दे आशिक उच्चा बोलो सुभान अल्लाह चारे यार नबी दे आशिक कोई जिसे नजारा बन जा جانے
तो यार हजारों आदम शान सिद्दीक की दसा कि कोई यार हजारा मर गया। नौजवानों मैं बड़ी मशहूर और मरूफ बात है, मैं अजय तुम्हें हक चार यार के उनवान से सिर्फ बात अर्ज कर रहा, अजय मैं तुम्हें वक्री वक्री शाना सुना सारे पहले मैं अपने उनवान के तहत तमहीद अर्ज कर लवान कि हक चार यार कहना जायज है कि नहीं जायज। अहले बैत पाक ने क्यों वायु तहिरकुम तहिरा उन्होंने रब ने पाक किया है, ये सहाबा पाक ने वायु जक्की हिम इन्होंने नबी ने पाक किया है। किड़ी मोहब्बत दी गल है, अहले बैत दी पाकीज़गी नु रब बयान करे ते सहाबा दी पाकीज़गी नबी पे कर दे। अल्लाह फरमाया वायु जक्की हिम इन्होंने पाक कर महबूब सची दस्यो जिन्होंने रब ने पाक किया ओ पाक ने जिन्होंने नबी ने किया ओ नहीं पाक। असि इस वास्ते कहने कि पंज तन भी पाक ने ते सब तन भी पाक ने, यही सुनिया दा मौकिफ है। अगली बात सुनिए, बड़ी मशहूर और मरूफ रवायत है, एक रवायत नहीं कि खुलफाए राशिदीन दी इन चौवां यारां दी तरतीब की है, एक रवायत नहीं बेशुमार रवायत है। मैं मशहूर और मरूफ रवायत अर्ज कर रहा अल हितम दे हवाले नाल, कौन है वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमा ने ते पेंडू आया उदे कोल छोटा जिहा इक ऊंट दा बच्चा है। तवज्जो करो दूसरा जब बोलो सुभान अल्लाह, कौन है वाली दी बार गए पेंड ऊंट का छोटा जहा बच्चा लैके हजूर ने फरमाया ये बेचना ही अज किती यार सुल्लाह लै लो। जो मुल हो गया ना तो हजूर अली सलाम ने फरमाया कि ऊंट का बच्चा रख जा कल आके पैसे लै जाई। पेंड जो बाहर निकलिया ना तो हजूर की मजलिस से बाहर निकल के जा रहे तो मौला अली दी रात मुलाकात होगी। मौलाली मुर्तजा ने सलाम दुआ के बाद फरमा किधर आए सोते कहने लगा जी बस हजूर नु मिलन आया सा ते ऊंट लेके आया सा ते हजूर ने रख लिया है। हजूर ने इरशाद फरमाया कि पैसे कल आके ले जे वाली तेरे इल्म तो सदके जावा। मौलाली मुर्तजा उस पिंड नु फरमांदे ने तू ही चलना ही है, आ जाके कमली वाले ने पूछ के आके कमली वाले आ कल पैसे ते ले जावा ते जे कल तुसी होए ना मिले ना ते मेरे पैसे ते गए जा पूछ के आ कमली वाले मेरे पैसे अंदर की बनेगा। पेंडू साधा सी ना मौला अली दी आंखें टुड़िया टुड़िया ते हुजूर को लागे कहन लगे यार सुल्लाह ऊंट ते रख लिया जे पैसे नहीं दिते ते कल आखे जे पैसे ले जाई ते जे मैं कल आया ते तुसी ना मिले मेरे पैसे अंदर की बनेगा। छियालीस रियाल वालों कमली वाले दे सज्जे पासे अबू बकर सिद्दीक बैठे, मेरे नबी ने सिद्दीक दे मोढ़े ते हाथ रखिया ते कमली वाले फरमांदे ने जे कल मैं ना मिलिया ते सिद्दीक को लुआ के पैसे ले जाई। पिंडो बाहर आया ते मौला अली अल मुर्तजा फरमांदे ने की आख्या ने आखे हुजूर फरमांदे ने कि कल मैं ना मिलिया ते सिद्दीक को लुआ के पैसे ले जाई। मौला अली फरमांदे ने तू भी चलना ही जा जाके नबी नु पूछ ले आ ते कमली वाले आ सिद्दीक को ते ले जा पर जे कल सिद्दीक भी ना मिले मेरे पैसे का की बनेगा। पेंडू फिर हजूर को अखी कमली वाले कल सिद्दीक ना मिले तो मेरे पैसे का की बनेगा। मेरे अकल सलात व सलाम के नाल उमर फारूक बैठे ने, कमली वाले ने फरमाया जे कल मैं ना मिला अबू बकर को लै जाई, अबू बकर ना मिले तो आ मेरे उमर बैठे ने को लै जाई। पेंडू बाहर आया मौला अली फरमाते ने की आख्या अखी हजूर फरमा रहे ने कि कल सिद्दीक ना मिले आ तो मेरे उमर को लै जाई। मौला अली फरमाते ने तू भी बड़ा सादा है जा जाके हुजूर को पूछ के आ हुजूर जे कल उमर भी ना मिले। सुभान अल्लाह कदे मेरी मर्जी दी आंखों ते गल वल बन जाए कि कल उमर ना मिले। पिंडो आ गया हुजूर ने फरमाया जे कल मैं ना मिले अबू बकर को लै जाई, अबू बकर ना मिले उमर को लै जाई, तो उमर ना मिले तो मेरे उस्मान को लै जाई। पिंडो बार मौला अली हुन पेंडू की पिया समझदा है कि गल पैसों की पी होंदी
پر علی نو کی پتہ سی؟ علی نو پتہ سی نا کہ مولا علی پہ ویکھ دینے میں ویکھا میرا خلافت دا نمبر کنوا ہوندا ہے، میرا نمبر کنوا ہے، تینوں کیسے پہ سمجھدا ہے؟ مولا علی اپنا نمبر پہ پوچھ دینے میرا نمبر کنوا ہے ہونا ہے، تے ویکھا خلافت دی ترتیب کی ہے۔ ਇਹਨੂੰ ਮੌਲਾ ਅਲੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਜਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੂੰ ਪੁੱਛ ਕੇ ਆ ਜੇ ਤੈਨੂੰ ਸਮਾਨ ਨਾ ਮਿਲੇ ਮੇਰੇ ਪੈਸਿਆਂ ਦਾ ਕੀ ਬਣੇਗਾ, ਤੈਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਅੱਜ ਕਿਸੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਜੇ ਤੈਨੂੰ ਸਮਾਨ ਨਾ ਮਿਲੇ ਮੇਰੇ ਪੈਸਿਆਂ ਦਾ ਕੀ ਬਣੇਗਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੈਨੂੰ ਆ ਕਿ ਮੈਂ ਨਾ ਮਿਲੇ ਅਬੂ ਬਕਰ ਖਲੇ ਲਾ ਜਾਈ, ਅਬੂ ਬਕਰ ਨਾ ਮਿਲੇ ਉਮਰ ਖਲੇ ਲਾ ਜਾਈ, ਉਮਰ ਨਾ ਮਿਲੇ ਉਸਮਾਨ ਖਲੇ ਲਾ ਜਾਈ, ਜੇ ਤੈਨੂੰ ਸਮਾਨ ਨਾ ਮਿਲਿਆ ਫਿਰ ਉਹਦੇ ਖਲੇ ਲਾ ਜਾਈ ਜਿਹੜਾ ਬਾਰਗਾਹ ਕੇ ਤੈਨੂੰ ਅੰਦਰ ਪਿਆ ਭੇਜਦਾ। پھر اودے کول لے جائیں جڑا باہر بیٹھ کے تینوں اندر پہ بھیجدا ہے، تیری کملی والے نبوت دی نگاہ تو صدکے جاواں۔ سچی دسو مولا علی تے اعتراض نہیں کیتا، اچھا بولو گے مولا علی نے اعتراض نہیں کیتا، تے جے مولا علی نے نہیں کیتا تے علی دے ملنگ نو کنے حق دیتا جے اعتراض کرے؟ مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ نے کسے پوچھے اسی علی خلافت حق تیرا بندہ سی تے نبی دا ویر سی تے نبی دا گھر والا سی، پہلے نبی دے منبر تے ابو بکر بیٹھ گئے، پھر عمر فاروق بیٹھ گئے، پھر عثمان غنی بیٹھ گئے، تیری چوتھی واری آئی کہ مولا علی المرتضیٰ نے فرمایا تینوں نہیں پتہ میں رب دا شیر ہوں؟ آپ نے ارشاد فرمایا محمد علی چپ کر بیٹا، مولا علی المرتضیٰ نے فرمایا میں رب دا شیر ہوں، دیکھو میرا حق کھولتا تے میرے تو پہلے منبر تے بیٹھدا، فرمایا رب کعبہ دی پرچھ میں بھی چادر اٹھار کے منبر تے اتار لیندا، پر فرمایا میرا حق جڑا بندا سی مینوں اوہی ملیا ہے۔ آپ نے ارشاد فرمایا نبو بکر پیچھے دی مازا پڑیا، عمر پیچھے نے مازا پڑیا، عثمان پیچھے نے مازا پڑیا، کیوں میں منبر تے پیچھے وال نہیں ویکھ رہا محمد دے حکم علی تیار تے مکمل ویکھے۔ جی غور کرو تے پریت دے بیڑے دی گل تے کرا، سبحان اللہ تکے تے نہیں، سبحان اللہ میں تانوں تقریر تو پہلا آکھیا سی اج تانوں ہضم کرنا پڑنا ہے، تے تسا مینوں نوان ہو والا دے چھوڑیا ہے کہ الحمدللہ میں دے تے ساری رات بولا تے میرے سائیں دا صدقہ میں دلائل رکھنا ہے، دے میرے کریم دا صدقہ میرے سائیں دے جوڑیاں دی خیرات۔ کملی والے اکل صلاۃ والسلام صحابہ خلفاء راشدین دی ترتیب کرن لگا، کملی والے دی دنیا تے وصال کرن تو بعد پردہ کرن تو بعد خلفاء راشدین وچوں سب تو پہلے حضرت ابو بکر نے وصال کیتا، اچھا اچھا بولو بولو، پھر حضرت عمر فاروق دا وصال ہویا شہادت ہوئی، پھر حضرت عثمان غنی دی شہادت، پھر مولا علی۔ کملی والے دے علم غیب تو صدقے جاواں میرے نبی نے چوہاں یاراں نوں او ترتیب دتی، نبی نوں پتہ سی پہلا ابوبکر نے وصال کرنا، پہلا اونوں خلافت دیواں، پھر عمر نے فوت ہونا، پھر اونوں خلافت دیواں، پھر عثمان نے شہید ہونا، پھر اونوں خلافت دیواں، چوتھے نمبر تے مولا علی نے شہید ہونا ہے، چوتھی خلافت علی نوں دیو۔ سچی دسو اے لوگ کہندے نے علی اللہ نبی نوں پہلے مولا علی نوں خلیفہ بنانا چاہیدا سی، پھر ابوبکر عمر عثمان تے علی ہو جاندے، پھر عثمان ہوندے، علی نوں پہلا خلیفہ بنانا چاہیدا سی۔ کملی والے نوں پتہ سی میں نبی آ، جی میں علی نو پہلا خلیفہ بنا دیواں ابو بکر صدیق نے تے خلیفہ تو بنن تو پہلے فوت ہو جانا، میرے کملی والے نو پتہ سی کہ کتنی زندگی ہے، میرے نبی نے ان ہادی موت تو پہلے پہلے انہاں نو خلفاء بنا دیتا، اوہی ترتیب لا کے دتی، ابو بکر نو پہلا خلیفہ بنا دیتا کہ انہیں پہلے فوت ہونا، عثمان نو دوسرا بنایا کہ دوسرے نفر سے شہید ہونا، تیسرے عثمان غنی نے تو چوتھے مولا علی نے رکھا، کیوں مجھے پتا سی ان چواں بھی سب کے بعد شہید مولا علی نے ہونا ہے، جب مولا علی پہلے بچ جاندے تھے انہاں دی خلافت کدھر جاندی؟
حدیث پاک کے سوالے نہ کرا کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم بہت پہاڑ تے جا رہے ہیں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے نال سجے پاسے ابوبکر صدیق نے کھبے پاسے حضرت عمر فاروق تو سمان غنی نے میرے نبی نے چواں یار تنہ یاراں نو نال لیا غور کریے گا ایک دن او بھی اسی کہ میرے نبی نے انج کر کے ہاتھ پھڑ کے نا ابوبکر تے عمر دا سجے پاسے ابوبکر تے کھبے پاسے عمر انج کر کے میرے نبی نے ہاتھ اچھے کر کے فرمایا دنیا والے یاد رکھیو دنیا چ بھی انج ہی ہاں قبر چ بھی انج ہوواں گے تے حشر چ بھی انج ہی ہوواں گے ایسا پکا میرے نبی دا فرمان ہے دنیا چ بھی انج ہی رہے او گمد خضرات چ ویکھو سجے پاسے اج بھی ابوبکر لیٹے ہیں تے کھبے پاسے عمر فاروق لیٹے آئے قبر چ بھی انج نے تے میرا ایمان کہندا حشر نو بھی ایویں ہی ہون گے اور یقین کرے اج میں حدیث پاک وچ پڑھیا ہے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی میرے نبی نے فرمایا قیامت دا دیہاڑا ہوے گا رب دے عرش دے تھلے دو کرسیاں لگائیاں جان گی دو ممبر بچھائے جان گے ایک ممبر تے حضرت ابراہیم خلیل اللہ بیٹھ جان گے ایک ممبر تے میرا نبی بیٹھ جائے گا درمیان ایک کرسی لے آئی جائے گی دنیا حشر وچ اڑی کے اس کرسی تے کون بیٹھے گا تے حضرت ابوبکر صدیق اس درمیانی کرسی تے آ کے بیٹھن گے نا تے محشر دے میدان چ رولا پے جے گا ویکھو اے جی کڈی شان اے خلیل تے حبیب دے وچکار صدیق بیٹھا ہویا اے خلیل تے حبیب دے وچکار صدیق بیٹھا اے ایڈی عظمت والا صدیق کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم سجے پاسے ابوبکر تے کھبے پاسے عمر فاروق تے عثمان غنی میرے نبی تے پہاڑ تے چڑھ دے نا پتہ کیڑا احد پہاڑ اے اس احد پہاڑ دے کسے دن تانوں صرف احد پہاڑ دی شان سناواں گا انشاءاللہ کسے دن صرف پہاڑ دی شان سناواں گا کہ احد پہاڑ ایڈی عظمت والا ہے کہ پوری تقریر ایدے تے ہو سکدی ہے میرے کریم اکل سلام نے صحابہ نو فرمایا صحابہ احد پہاڑ میرے نال پیار کردا ہے تے میں ایدے نال پیار کرنا اس پہاڑ تے کملی والے ابوبکر عمر تے عثمان نو نال لیا تے پہاڑ تے چڑھ دے نے اجے حضور نے پہاڑ تے قدم رکھیا تے پہاڑ تے زلزلہ آ گیا پہاڑ ہل گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک کی چوندہ اپنا پیر مبارک زور نال پہاڑ تے ماریا تے حضور کی فرما رہے ہیں حضور فرمایا اس بت یا احد ٹھہر جا احد فانما علیک النبی والصدیقین والشہیدان میرے نبی نے فرمایا ٹھہر جا فانما کلمہ حسر یہ دا معنی ہوندا ہے کہ اس دے علاوہ نہیں کملی والے فرما رہے نے او حد ٹھہر جا فانما علیک النبی جے کلمہ حسر دا ترجمہ کر کے آکھا تے میرے نبی نے ایو فرما تینو ہور کی چاہیدا ہوئے فانما اس کے علاوہ نہیں فرما تینو ہور کی چاہیدا ہے فانما علیک النبی والصدیق والشہیدان میرے نبی نے فرما تینو ہور کی چاہیدا ہے تیرے تے ایک نبی ایک صدیق نے دو شہید کھلوتے ہوئے اور کی چاہیدہ تینوں آؤ اس حدیث نے اگر محبت خطیبانہ انداز چل کر کری کرام اللہ صاحب جدو قبلی والے احد پہاڑ تے صحابہ نو لے کے آئے تے لوگ کہندے نے زلزلہ آیا پر عشق والے آکھدے نے زلزلہ نہیں آیا قبلی والا پہاڑ تے آیا پہاڑ نو وجد آ گیا پہاڑ وجد وچ آ گیا اج میں نبی دا ذکر کریے تے لوگوں نو وجد نہیں آ جاندا نبی آپ چل کے پہاڑ تے آیا تے پہاڑ نو وجد آیا اولے دیوالی صلی اللہ علیہ وسلم نے اپنے پیر دی ایڈی مبارک ماری سرکار نے فرمایا اوہ جو ٹھہر جا ٹھہر جا تینوں کی چاہیے تیرے میرے نبی آ گئے صدیق شہید آئے نے میرے نبی نے فرمایا دو شہید آئے نے اجے شہید ہوئے نہیں میرے نبی نے فرمایا دو شہید آئے نے ایسی عمر ایک عثمان ہے فرمایا صدیق نبی دو شہید نے تیرے علم تو سب سے جاواں اجے شہید ہوئے نہیں میرا نبی پہلے فرما رہے میرے تیرے دو شہید آئے نے لوگ نے نبی نو دیوار پتھر سلام پڑے تو پتا لگ جا غلامہ دے حال کا نہیں پتا فرما دو شہید کھلوتے کیوں پاڑ لیا علماء نے بڑی محبتی بات لکھی
علماء فرمانے ہیں پہاڑ جو میرے نبی نے فرمایا نو میرے نال پیار ہے سچی دے کے آئے پہاڑ نے کدے بولے دسیا نہیں کملی والے میرے تیرے نال پیار اج لوگ کہے نے نبی رو پتا کوئی نہیں پروار کملی والے تیرے علم نو سد کے جاواں پہاڑ کدے بولے ابھی نہیں میرے نبی نے فرمایا نو میرے نال پیار ہے تو نبی دی گل کر رہے نبی نو پتا نہیں چلیا جہان گیا نبی نے اج کرنے آنا مل جانا ہے تیرے پیار والے نے آ جانا ہے مل گیا لینا ہے تے پیار مینوں بھی بڑا ہے اللہ پہاڑا نہ تے نہیں آ سکدا میرے نبی تڑ کے پہاڑ تے آ گئے فرمایا تو کوں دس جاواں میں تیرے دل چ پیار سچا ہے تیرے دل میں آیا گیا تے میں میرے نبی نے پہاڑ نو ایڑی مار کے پیار کرتے ہیں فرمایا ٹھہر جا تو نہیں آ سکدا تے میں تے آ سکنا ٹھہر جا میں آ گیا سچی دسیا جے پہاڑ بے جان ہے نا پر انہاں دی محبت تو صد کے جاواں قران نے فرمایا ان من الحجارۃ لما یتفجر منه الانہار وان منها لما یشقق فیخرج منه الماء وَإِنَّ مِنْهَا لَمَا يَحْبِتُ مِنْ خَشْيَةِ اللَّهِ ایوی تے پتھراں دی شان ہے نا کہ اللہ فرما دے کہ پہاڑاں تے پتھراں دے وچوں بہ کے پانی دی لہر تے چل دی آ نے اللہ نے فرمایا کہ پہاڑ تے پتھر ایسے بھی نے کہ آ پہاڑ دی چوٹی تے کھلوتے ہون دے انہاں نوں خدا دی خشیت تے خوف ہوندا ہے جے تے پہاڑ دی چوٹی تے زمین تے آ جاندے نا کیوں انہاں پتھراں نوں خدا دا خوف آ جاندا ہے پہاڑ دی چوٹی تے خوف آ جاندا ہے اوہی پانی پھر رہے جنہاں دے وچوں دریاواں تے لہراں نکل واپس لے آئے جسم داخل کر دیا سارے سلام پھوٹ ماری کئی روح واپس آ گئی پرواہ میرے غلام الحاج حسن محمد عمران آسی سے آو نوجوانوں کون ہیں دیوالی صلی اللہ علیہ وسلم دے چارے یار یار بتاوا دے ایک ایک تھوڑا تھوڑا حوالہ کو میں دسوں لو تاجدار صداقت رضی اللہ تعالی عنہ اپنی ماں دے شکم اطہر وچ آئے نا علماء فرماتے ہیں کہ حضرت ابوبکر صدیق دی ماں فرماتی ہیں کہ میرے گھر اولاد بڑی ہوندی سی پر زندہ نہیں سی رہندی اولاد چھوٹی عمر جو فوت ہو جانی ایک دن ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی والدہ رضی اللہ عنہا کعبے تے آئیاں تے کعبے تے رو کے عرض کیتی الہ العالمین اولاد تے دینا پر زندہ نہیں پچدی تے ماں کعبے دے پردے پھڑ کے کہن لگی کوئی ایک انج دا پتر وے نا جڑا لمبی عمر والا ہوے
شہاب علی اعظم رحمتہ اللہ علیہ نے فرمایا سکھ پتلاں دی سکھ پتلاں دی اے وے دادا ہی ہو حیات دوام عطا کر دیتی ہمیشہ دی زندگی میرے رسول نے عطا کر دیتی وہ جڑے سجے کھبے نبی دے سوتے بیٹھے نے سچی دسیا جی انہاں دے زندہ اونچ کیڑا شک کیتا جا سکدا ہے صدیق ماں دی گودی چاہے نا توجہ ہے جی اچھا بولو گے سبحان اللہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ماں دی گودی چاہے اے او ابو بکر صدیق ہے جڑا اعلان نبوت تو 20 سال پہلے بھی میرے نبی دا یار اعلان نبوت تو پہلے ابو بکر صدیق 20 سال تو میرے نبی دا یار علماء نے ارشاد فرمایا کہ حضرت ابو بکر صدیق نے اس دور وچ بھی اپنے آپ کو شراب حرام کیتی سی جب اجے شراب حلال سی جب لوگ در شراب پیتے زمانہ جہلیہ کے اندر بھی حضرت ابو بکر صدیق نے کبھی شراب نہیں پیتی حضرت ابو بکر صدیق واحد انسان جنہوں نے دور جہلیہ کے اندر بھی کسی بت نو سجدہ نہیں کیتا کلمہ پڑھیا نا ابو بکر صدیق نے رانا صاحب تے ایک دن حضور دی بارگاہ چ بیٹھ کے عرض کیتی یا رسول اللہ میں چھوٹا سا سی ایک دن میرا ابا حضرت ابو قحافہ مینوں بتخانے لے گئے تے مینوں بت دے سامنے کھڑے کر کے کہن لگے کہ آ تیرا باپ پتر بھوکھ لگے تے روٹی کھلو منگنی کپڑے دی لوڑ پوے تے آ رب دے کول آ کے کپڑا منگنے بیٹا تینوں کدے کسی چیز دی لوڑ پوے تے اٹھ کے آ کے منگنے ابو قحافہ آپ نے والد انہاں کہہ کے بت خانے چوں باہر نکلے تے حضرت ابو بکر صدیق بت دے سامنے کھلو گئے ایک گل حضرت ابو بکر صدیق حضور نو سنا رہے نے کہ بچپن دا واقعہ ار کہ یا رسول اللہ میں بت دے سامنے کھلو کے تے میں بت نو آکھیا تو میرا رب ہے تے مینوں بھوک لگی مینوں روٹی کھوا جے تو رب ہے تے میرے کول کپڑے کوئی نہیں مینوں کپڑے دے بت نے کی بولنا سی کتی کملی والے ایڈے زور دا منہ تے تھپڑ ماریا بت دے بت زمین تے جا کے ٹٹ گیا بت دی گندی آواز سنی تے باپ بڑا دوڑ دا آیا بت دے ٹکڑے ویکھ کے ابو بکر صدیق دے چہرے تے باپ نے تھپڑ ماریا ان کتی کملی والے میں رون لگ پیا تے میرے ابا جی نے کھچ کے ماں کول لے آئے تے ماں دے سامنے سٹ کے باپ کہن لگے نو سمجھا کے رکھ انہیں اج میرے رب نو تھپڑ ماریا ماں دا ساڈے بتاں دی توہین کرن لگ پئے تے ماں نے ابو بکر نو سینے لایا تے ماں کہن لگی وی ابو قحافہ جے سچی پچھے تے انہیں بتاں نو سجدے نہیں کرنے باپ کہن لگا وجہ کی ہے ماں کہن لگی ابو قحافہ تے دنیا دی آ گیا ہے اجے میرے سر دے اندر سینا پوت کھانے جاندی سا میں پوت دے سامنے ٹھکر لگدی سا میرے پیٹ وچ اندر جاندا سی ادھر نو پتا دے سامنے دی جھکن دے مارے آ ماں کہ لگی وے ابو کہاں با جڑا تے نو نہیں ٹھکر دے دلیا اپ کیویں کدے مینوں نہیں پتہ دے کے جھکن دے ماں کہن لگی ہے جے میرے پیٹ وچ سی تے مینوں غیب تو آواز آوندیاں سن تینوں پتر ہو دینا ہے دنیا تے صدیق ہوے گا آسمان تے عتیق ہوے گا تے قبر چ محمد دا رفیق ہوے گا
ماں کہنے لگی ابو قحافہ نے سجدے نہیں کرنے بتوں ابو بکر انی گل سنائی تے رون لگ پے اچانک حدیث پاک کے چوندے جبریل امین آگے تے عرض کیتی کملی والا تیرا صدیق جو پہ کہندے سچ پیا کہندا صدیق تیری عظمت تو صدقے تیری صداقت دیاں گواہیاں آکھے جبریل دے عرض کیتی محبوبہ تیرا صدیق سچ پیا بولدا جی بچپن گزریا کملی والے دے نال جوانی گزری کملی والے دے نال اج میں تانوں واقعہ نہیں سنانا کہ تسی آکھو کہ سانو عیسائی دا واقعہ سناؤ نہیں پادری والا نہیں طویل ہو جائے گا نا اج میں تانوں نویاں گلاں سنا دوں نا مختصر کر دے ادھر کملی والے جدو اعلان نبوت فرمایا حضرت ابو بکر صدیق اپنا تجارت دا قافلہ لے کے ملک شام گئے جنگل جنگل اپنے غلام نے دروازہ کھڑکایا ابو بکر صدیق قریب آئے خادم پادری دا باہر آیا راہب دا کہنے لگا کون آپ نے فرمایا میرا نام ابو بکر اسی مکھی تو ملک شام وال پہ جانے سا بارش آ گئی تو رات گزارن دا ویلا چاہیے غلام کہنے لگا کہ نہ نہ اس پادری نے کدے کسی نوں رات رہن دی اجازت نہیں دتی ایک بار ایک مسافر آیا سی انہیں رات رہن دی اجازت منگی انہیں گرجے چ گناہ کیتا اس پادری دی عبادت چ بڑا فرق پی گیا اس دن تو انہیں پابندی لگا دتی کو گرجے چ رات نہیں رہ سکتا حضرت ابو بکر صدیق فرماندے نے چل میں تڑ چلیا پر جانے اور پادری نے ایک گل پوچھی کہ تیرے کول کیوں گارنٹی ہے کہ اون والے گناہ ہی کرنا ہے انہ فرما کے تڑ پہ غلام اندر گیا تے پادری پوچھ لے کہ کون ہے کہنے لگا کو پردیسی آیا ہے رات رہن دی اجازت مانگ دسی میں اجازت نہیں دیتی تو جاندے یہ گل کہہ کے گیا ہے کہ پادری کول کو گارنٹی ہے کہ اون والا گناہ کرے گا میں کتاب پڑھیا ہے کہ پادری اتنا وڈیرا ہو گیا سی عمر اتنی زیادہ کہ اودیاں اکھاں دیاں بھواں دیاں اکھاں تے ڈگ پیاں سن وڈیرا بڑا انہیں اپنی انگلیاں دے نال انج کر کے بھواں اٹھا کے تے اکھاں کھولیاں تے اکھاں کھول کے غلام ول ویکھیا تے کہن لگا دوڑ کے جا تو اس بندے نے پوچھ کیا تیرا نام کی ہے غلام دوڑ دا باہر آیا آ کے ابو بکر صدیق نو کھلار کے کہن لگا تو عجیب انسان ہے مینوں سالاں گزر گئے نے اس پادری دی خدمت کر دیا میں اج تک نہیں ویکھیا کہ کسے نے انہیں آواز مار کے بلایا ہوئے کسے نے گرجے چ بلایا ہوئے کدے کسے دا نام پوچھیا ہوئے انہوں تے میں بس ہر ویلے عبادت کردا ویکھنا انہوں تے کدے مینوں نہیں بلایا تو عجیب انسان ہے کیوں نے مینوں تیرا نام پوچھنے بھیجیا ابو بکر صدیق نے فرمایا کہ جاؤ دس کے آ کے میرا نام ابو بکر ہے غلام آیا پادری نے دسیا نا ابو بکر کہنا کہ جا انہوں پوچھ گیا کتھوں آیا غلام پھر آیا حیرانگی نہ پوچھتا کتھوں آئے ہو آپ نے فرما مکے بچوں کہنے لگا انہوں پوچھ گیا چلے آ کتھے میں آپ نے فرما بول کے شام سے جارت کر رہا کہنے لگا اس مکی کیوں آیا انہوں پوچھ گیا کہ جنہ دو پہاڑا دو درمیان مکہ آپ نے فرمایا ہاں میں اس مکی کیوں آیا پادری اپنے غلام کو کہنے لگا جا انہوں اندر بلا کے لیا ابو بکر صدیق اندر گئے ہیں پادری نے حضرت ابو بکر صدیق دا چہرہ ویکھیا ایک ایک سوالوں نے دوبارہ پوچھیا پادری ابو بکر صدیق نے پوچھا لگا تیرا نام کی ہے آپ نے فرمایا میری ماں نے میرا نام ابو بکر رکھا ہے اے لگا کہ تو آیا فرمایا مکے جو آیا اور لگا جڑا تو حالا کے درمیان فرمایا ہاں میں اٹھی آیا وا کہ لگا کہ تے چلے آ تے شام سے جالا تو نماز سے چلے آ وا پادری دی شانیاں پوچھدا رہیا پوچھدا رہیا ابو بکر صدیق دی بارام دے دے رہے انہیں سجود دیلانا میرا کھولیا او دے تے پرانی دی کتاب کھولی کتاب کھول کے ایک واری ابو بکر دا چہرہ ویکھ ایک واری کتاب دے ور کے کھول کہنے لگا ابو بکر دے ناراض نہ ہوئے میں کہ آخری نشانی ویکھنا چاہنا آپ نے فرمایا بابا بول کی یاد نہ کہنے لگا جناب نے پیر نے کمبڑائی اٹھا لے دل دا نشان ویکھنا ہے ابو بکر فرمان لگے بابا میں رات گزار دی تے نہ پیا مگنا وا تو ایڈی اپر چوں نہ کیوں پیا پیار نہ ہے پادری کہنے لگا ہاتھ جوڑ کے کہندا ہے ابو بکر ایک واری ملیا آخری سلام دا جواب دے دے نلوے نشانی وے کلا رے ابو
ਸਾਡੇ ਨੇ ਕਪੜਾ ਉਠਾ ਕੇ ਦਿਲ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਵੇਖਿਆ ਸਾਡੀ ਦੀਆਂ ਜੀਰਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ ਰੋਕੇ ਅਬੂ ਬਕਰ ਜਦ ਫਰਮਾ ਲਿਆ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਅਬੂ ਬਕਰ ਕੇ ਆਖਰੀ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਫਰਮਾ ਕੁਛ ਕੀ ਪੁੱਛਣਾ ਹੈ ਪਾਦਰੀ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਅਬੂ ਬਕਰ ਸੱਚੀ ਦਾ ਤੇਰਾ ਯਾਰ ਮੁਹੰਮਦ ਵੀ ਹੈ ਯਾਰ ਮੁਹੰਮਦ ਨਹੀਂ ਹੈ ਅਬੂ ਬਕਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਆਦਾਰ ਲੈ ਗਿਆ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਹਾਂ ਮੇਰਾ ਨਹੀਂ ਯਾਰ ਮੁਹੰਮਦ ਹੈ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਹੈ ਉਸ ਆਦਮੀ ਨੇ ਆ ਕੁਝ ਨੇ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਅਬੂ ਬਕਰ ਤੇਰੀ ਕੀ ਅਜ਼ਮਤ ਦੱਸਾਂ ਆਸਮਾਨ ਤੂੰ ਰੱਬ ਨੇ ਕੋਈ ਕਿਤਾਬ ਐਸੀ ਨਹੀਂ ਉਤਾਰੀ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਰੱਬ ਨੇ ਤੇਰੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਨਾ ਲਿਖੀਆਂ ਹੋ ਪਾਦਰੀ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਅਬੂ ਬਕਰ ਤੇਰਾ ਇਲਮ ਵੀ ਆਇਆ ਖਜ਼ਾਏ میں اس حوالے اکثر کرنا ہوں روایت حضرت نوح علیہ السلام نے رات میں کشتی بنانی نا جد طوفان نوح آنا سی اللہ نے فرمایا کہ اپنی امتیاں نو کشتی چ بٹھا لے کیونکہ نوح علیہ السلام نے قوم نو بدعا دیتی سی کہ رب لا تذر علی الارض من الکافرین دیارا انکا انتظرہم لا یؤمن انکا انتظرہم یدل عبادک ولا تجدو الا فاجرا کفارا عرض کیتی سی یا اللہ پنجابی دا ترجمہ کرا تے اللہ فرمایا سوا گئی پھیر دے سبحان اللہ انہاں تے سوا گئی پھیر دے تباہی کر دے سارے اللہ فرمائے نو کشتی بنا لے تے اپنے امتیاں نو کشتی چ رکھ لے انج دا طوفان آوے گا سارے غرق ہو جان گے نو علیہ السلام نے کشتی بنانی کری کرام اللہ صاحب رات نو کشتی بنا کے اپنے سونا تے سویرے کیڑے نے سارے پھٹے کھا جانے نبی اللہ نے سویرے اٹھ کے پھر ساڈے پنجابی چ انوں سیوک آکھدے نے سیوک لگ جاندی نا لکڑی نو سیوک دے کیڑے نے کھا جانی اللہ دے نبی نوح علیہ السلام نے سویرے اٹھ کے پھر کشتی بنانی پھٹے جوڑنے جنی کشتی بننی سویرے اٹھ کے ویکھنا ساری کیڑے کھا جانی پر کیتی اللہ ان جی میں کشتی بناندا رہیا تے کیڑے کھان دے تے کدوں بنے گی اللہ نے ارشاد فرمایا نوح علیہ السلام دی کشتی بنانی ہے ان کشتی دے پھٹیاں تے کائنات دے چار عظیم لوگاں دے نام لکھ عرض کیتی اللہ او کون ہے اللہ نے فرمایا کہ پھٹے تے لکھ ابو بکر صدیق ایک دل عمر فاروق ایک دل عثمان غنی ایک دل مولا علی حضرت نوح علیہ السلام نے تمہیں یارہ دے نام لکھ لے کیڑے نا پھٹے کھا دے کشتی بن گئی طوفان آیا عیسیٰ حضرت نوح علیہ السلام دی امت پڑ گئی ایمانداری نال دسیا جے کہ نوح علیہ السلام دی امت دا بیڑا نبی دے یاراں دا صدقہ پار لگ سکدے پھر محمد غلاماں دا بیڑا وی پار لگ سکدے ایک گل دا ہور پتہ لگا او پھٹیاں تے ابو بکر تے عمر تے عثمان علی دا نام لکھئے تے کیڑے نہیں لگدے اللہ فرمایا نہ چوہاں دی محبت سینے رکھ تینوں ہی قبر دے کیڑے نہیں کھان لگے قبر دے کیڑیاں تو بچ نہیں تے چوہاں دی محبت سینے رکھی انہاں دی کشتی بچ گئی تو کیڑے قبر دے تو بچ جائیں گے تیرا بھی وجود بچ جائے پادری کہن لگا سامان تو کو کتاب رب نازل ہی نہیں ہے جدی کی جد تیری شان نہ لکھی ہو ابو بکر صدیق فرماندے نے میں رات گزاری جویں گزاری نیندر کتھے آوے بابا ہور کی میں دیاں گلا کردا ہے آ فرماندے نے جد میں سویرے اٹھ کے تے گرجے چ باہر نکلن لگا تے اس پادری نے ہاتھ جوڑ کے کہن لگا میں بڑے رات بڑا ہو گیا پتہ نہیں اس محمد نے کدوں نبوت کا اعلان کرنا ہے خود بدو زندہ ہوواں کہ نہ ہوواں پر ابو بکر میرا ایک ترلا مان جدو تیرا یار محمد نبوت دا اعلان کرے جدو اس نبی دے ارد گرد چارے یار بیٹھے ہو نا صدیق اس ویلے کدے کدے میرے لیے دعا کر چھڈیا کدی
پادری رو کے کہنے لگا ابو بکر جب اس نبی دی بارگاہ تے حاضر ہوئے تو نو آنکھ تے سونے آؤ اور جنگل چ بہ کے عبادت پیا کرتا سی تو دنیا تو تر گیا پر مازاد دے نینا والے کلمہ تے ہی پڑھ گئے تو گنی عد کر گیا محبوبہ جلو قیامت دے دیارے غلامہ دی جنتی کرے تو وچ میرے بھی جنتی کر لئی ابو بکر صدیق ملک شام گئے سودا ویچیا نہ ویچیا تور پہ مکے وال واپس ادھر مکے حضور نے نبوت دا اعلان کیتا ابو جہل مکے دے باہر ہی حضرت ابو بکر صدیق نو ملیا تے کہن لگا ابو بکر تینو پتہ ہے تیرے بعد مکے کی بنے فرمایا کی ہویا کہن لگا او جڑا تیرا یار محمد ہے نا او عجیب گلاں کردا ہے فرمایا کیویں دیاں گلاں کردا ہے ابو جہل کہن لگا او کہندا ہے کہ میں نبی ہاں رب دا آخری رسول ہاں میرے تو فرشتے نازل ہوندے نے او کہندا ہے کہ مر کے پھر زندہ ہونا ہے اللہ نو حساب دینا ہے او کہندا ہے آسمان تو وحی نازل ہوندی ہے میرے تے اللہ دا کلام نازل ہوندا ہے او کہندا بت جھوٹے نے اکوئی رب ہے 360 بت خدا نہیں تے ابو بکر ان تو دس کو گلا منن والی ہے نے جڑی او پیا کردا ہے ابو بکر صدیق فرماندے نے مینوں بابے دی گلا پیاں یاد آندیاں نے فرماتے ہیں میں ابو جہل ٹال کے تو دوڑے تو گھر سامان سٹے پانی نہیں پیتا تو دوڑے حضور کے گھر وال دروازہ کھڑکا کے پوچھا حضور کتنے نے گھر والے آخیا کہ حضور سے او کوہے ابو قبیس ول گئے نے ابو بکر صدیق فرماتے ہیں میں پہاڑ دی کوہ وال دوڑیا دوڑ دا رہیا آ فرماتے ہیں پہاڑ دی حضور تشریف فرما دے جب ابو بکر صدیق سامنے آئے نا حضرت ابو بکر صدیق نے کہ حضور نے سینے نہ لا لیا ابو بکر صدیق دی نے لا کے کہہ لگے تمری والے میں پی پیا چھوڑنا میرے نبی نے سینے لا کے فرمایا صدیق نے سننا سچ پہ سننا ہے اج کی تھی کملی والے آیا سنیا کسی آج سے میں رسول فرمایا ہاں ابو بکر میں اللہ بھیا نبی آج کی تھی کملی والے آیا نبی نے شانیا لے کے آنے نے اسی گریہ نے شانیا لے کے آئے ہو میرے نبی نے فرمایا صدیق ہو نے شانیا بھی کرنی آنے پاس پاس ہو ان کے ساں والے پاس کملی والے فرما دس وہ گل تو سنانی ہے کہ میں سنانی ابو بکر نے اس ویلے ہاتھ جوڑے تر کی کلمہ پڑھا میرے نبی نے فرمایا کوئی موجودہ نہیں ویکھنا ہر کیتی سونے موجودہ ویکھ کے لے آئے جڑا مکے بہ کے ملک شام دی سچیاں پہ دسدا اس سچا تے بہ کے ہر شادیاں وچ سچیاں ہی دسدا ہوے کائنات دا پہلا مسلمان میرے نبی دا علم غیب ویکھ کے مسلمان بنیا علم غیب رسول ویکھ کے ابو بکر صدیق نے کلمہ پڑھ لیا او نوجوانوں کہ او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے قرآن والی صلی اللہ علیہ وسلم دا ایمان قبول کیتا او ایدہ ایمان او ہونا عمر فاروق رضی کر سوڑا کلا اچھا نہ بولیو کہ درے تو انہوں نظر نہ لگ جائے تو سی تے بیہ کے نہیں زبان اللہ بول دے انہوں دا حوصلہ ویکھو جڑے کنے ویلے دے کھلوتے نے بچارے ایک باری انہوں نے بھی سبحان اللہ بولو چادران دیا بکلا لا دیو مینو تھوڑے نو بہت ٹھنڈ لگتی مینو پسینہ بھی زیادہ آیا پر میں ویکھ لو تہاڈے ذوق دے مطابق کہ بیٹھا ہوں تو میں ان شاء اللہ تہاڈے ذوق دی تقریر کر کے جاواں گا تقریر گرم کر لینے اچھا بولو سبحان اللہ ہور اچھا بولو سبحان اللہ ابو بکر نے انج ایمان کبھی قبول کیتا نبی دل میں غیب ہے عمر فاروق دی واری ہے ایک دن کافر بیٹھ کے نہ تے صلاح پہ کر دینے ایک کہن لگا کملی والے نو کہ مار دئیے ایک کہن لگا اے اپنے شہر جو باہر کر دینے آ دیس نکالا دے دئیے کو کسے رنگ دا پیا بولے کو کسے رنگ دا پیا بولے ابو جہل اٹھ کے کہن لگا جڑا محمد نو قتل کرے گا ماں گندا اونوں میں 100 اونٹ دیواں گا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اسے محفل چ بیٹھے سن اسے ویلے تلوار کھچ گئی ابو جہل ول ویکھ کے کہن لگے کل تے پکا روی تے میں ہن ہی محمد دا سر لے کے آیا ادھر عمر فاروق نہ پھل چٹ گئے ادھر کملی والے نے سجدے چ سر رکھے آئے تے کملی والے دعا کی پہ کر دے اللہم اید الاسلام بی عمر بن الخطاب او عمر بن الحشام حضور دعا کی پہ کر دے یا اللہ اسلام دی مدد کر یا عمر دے دے یا عمر دے دے رو کے دعا کی کر دے پتھر کھا کھا کے کلمے پڑھا رہے ہیں گالا کھا کے کلمے پڑھا رہے ہیں دعاواں دیکھ کے کلمے پڑھا رہے ہیں یا اللہ کدو تک مارا کھاوا گا میں تو میرے غلام انج نہیں ہوتا کہ میں نے ایک ڈنڈے سوٹے والا بھی دے دے
ایک ڈنڈے سوٹے والے تے پورے مکے تے ڈنڈے سوٹے والے دور سن، ایک عمر فاروق تے ابو جہل، ابو جہل دا نام سی عمر بن ہشام، تے کملی والے دعا کی کیتی، عرض کیتی یا اللہ یا مینوں عمر دے دے تے یا عمر دے دے، یا عمر دے دے تے یا عمر دے دے، اتوں آواز آئی کملی والے تو عمر پہلے منگیا عمر ہی دیو، یقین کرے آج علماء فرما دینے کملی والے دعا کر دیا ویچ لفظ او نہ بول دے، او عمر بن حشام، او عمر بن الحشام، او او دا منہ یا کہ حضور اے نہ کہہ دے یا اللہ عمر دے دے یا عمر دے دے، حضور کہہ دے یا نہ لے آن دے تے اللہ نے عمر بھی دے دینا سو تے عمر بھی دے دینا سی، پر میرے نبی ایک منگیا عرض کیتی یا اللہ یا عمر دے دے تے یا عمر دے دے، اللہم اید الاسلام بی عمر بن الخطاب او عمر بن الحشام، ادھر نبی دی دعا اجابت کا سہرا نیابت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد، کملی والے دی دعا دلہن بن کے نکلی، ادھر عمر فاروق کملی والے دا سر لین پہ آندے انہوں کی تلوار لے کے مکے دی گلیاں تو اس لینا، عمر فاروق اڈے جلال والا کہ میرے نبی دی حدیث پاک حضور نے فرمایا جڑے رستے چ عمر گزر جاوے شیطان اس رستے چ نہیں آندا، حضور نے فرمایا شیطان کسے کو نہیں ڈرتا پھر میرے عمر کو ڈرتا، یقین کرے آج عمر جڑے غصے کو شیطان بھی ڈرے، اج عمر فاروق جدو غصے نال مکے دی گلی چ آ رہے نے نا جڑا ویکھدا گلی چ لک جاندا لک جاندا، رستے چ حضور دے صحابی حضرت نعیم ملے، فرمایا عمر جو کہہ رہے اج ننگی تلوار لے کے جا رہے اج لگ تے کسے دا سر اتارے گا، عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت نعیم نے کہن لگے کہ ہٹ جا اج مسلمان دے نبی دی خیر نہیں اج میں سر لین جا رہا، تو حضور دے صحابی بول کے فرمان لگے نبی دا پتہ بعد وچ کری نا، جا پہلے اپنے گھر دی خبر لے اس نبی دا کلمہ تیرے ویڑے جو پہنچ گیا ہی، فرمایا کی ہوئے حضور دے صحابی فرمان لگے گھر دی خبر لے، نبی نے بعد جا کے پوچھی تیری پہن تے تیرے بہنوئی نے محمد دا کلمہ پڑھ لیا ہی، نبی دے بوئے نے ٹر دے ٹر دے پہن دے دروازے بل مو کر لیا، آپ دی بہن ادھر قرآن مجید دے چاندو راک لے کے قرآن مجید دی تلاوت پہ سکھ دی، بہنوئی کول بہ کے قرآن دی تلاوت پہ کر دینا، دروازہ کھڑکیا پہن نو پر آواں دے قدمہ دی آواز بھی پہچان ہو گئی ہے، بہن جلدی کر کے انج کر کے کپڑے کاغذات لپیٹے پتے لپیٹے جنہاں تو قرآن رکھیا سی لکا دیتے، عمر فاروق اپنے غضب دے اندر اندر آئے آ کے بہن کو پتہ نہیں کی کر دیتا، بہن نے جھوٹ نہیں بولے آکھ لگی میں قرآن کی پڑھ دیتا، عمر فاروق نے بہن دے پوتے تھپڑ مارے ہاتھوں دے لبا چ نکل آیا، بہنوں ہی چھڑان لگی انہاں نوں وی ماریا، بہن نوں مار دے مار دے کہن لگے تک محمد دا کلمہ چھڈنا ہی کہ نہیں چھڈنا، بہن نال روے والے پیر کلمہ مار کھاوے او عمر جی دے کول زمانہ کر جائے اج او میرے کی عورت نوں پیا مار جائے اس گلے اپنے نوکراں نوں وی ایک دن ماریا او تے کول وی کلمہ نال چھڑا سکے اج بہن نوں پہ مار دے تے نوں ہی نوں مار دے رے اپنے پرنا تک محمد دا کلمہ چھڑنا ہی کہ نہیں چھڑنا، بہن کہن لگی کہ میں نہیں چھڑنا جو ہوتا ہی کر لے فرما دل میں جان کر دے والا اے دی جان مر دے ایمان نہیں کر سکدا، عمر فاروق حیران رہ گئے تیرے اگے کوئی مرد نہیں بولیا اج میری بہن عورت پہ بولی ہے، فرما دل تے نو کنے میرے داری اتار دیتے نے کہ نبی وی عمر کیوں ڈرا جدا تو کرے اس پاپ دی میں جدا تو پترے میں بھی اودی تھی ہاں، اچھا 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 بہن روندیا ویکھ کے تے بہن دا اے لبا جو خون وگدا ویکھ کے نا تے دل نرم ہو گیا، تے بہن نو قریب کر کے فرما دے چل مینوں دس کی پی پڑھ دی سی، کول آرام نال بیٹھ کی پی پڑھ دی سی، بہن کہن لگی میں کلام پی پڑھ دی سی اللہ نے جڑے میرے نبی تو اتاریا،
فرماتے ہیں لیا نہ میں بھی ذرا کلام ویکھا جنہیں میرے در اتار دیتے تیرے دماغ وچوں بیل کر لگی نا نا تے عمر اس کلام نو پلید ہاتھ نہیں لا سکدا انما المشرکون نجس المشرک نجس سے پلید ہوندا جا پہلے پاک ہو کے آ پھر کلام پڑھی کری عمر یاد صاحب انہاں تے پتہ لگ گیا کہ عمر دی بہن نو بھی یہ پتہ سی تے حقیقت بھی کری صاحب اے کہ قرآن پاک نہیں کردا مت بلے کھچ کو روے کہ قرآن پاک کردا اے قرآن نے تے فرمایا لا یمسہ الا المطہرون اللہ نے قرآن وچ فرمایا کہ قرآن نو اونی دیر ہاتھ نہ لاؤ جب تک پاک نہ ہو جاؤ پلیت نے قرآن نو ہاتھ ہی نہیں لا سکدا معلوم ہویا قرآن پاک نہیں کردا قرآن او پاک ہو جائے جنہ تبلی والے دی بارگاہ وچ آ جائے اللہ فرماندا قرآن نے پاک نہیں کرنا پاک ہو کردا جس دی پہلے محمد کو لا کے پاک ہو قرآن اج لوگ قرآن پڑھ دے نے نبی دا انکار کر دے نے نبی دی توہین کر دے نے تے آکھدے نے ساڈے ہورے کلیجے قرآن پڑھ پڑھ کے پاک ہون گے پر یقین کرے اج قرآن تے پاک کردا ہی نہیں سبحان اللہ ویزکیہم ویعلمہم الکتاب پہلے پاک ہو پھر علم پڑھ کے کتاب دا پہلے نبی کو جا کے پاک ہو کے آؤ نوجوانوں عمر فاروق دی بہن کہنے لگی جا پہلے پاک ہو کے آ غسل کر کے آئے بہن نو کہنے لگی میں ہاتھ لواں کہنے لگی نا نا قرآن نو ہاتھ نہیں لانا جب تک پاک نہ ہو عرض کیتی بہن نو تو سنا بہن نے قرآن دی آیت کی پڑھی بہن کہنے لگی تا میں علیک القرآن عمر جڑا آپ دی عربی جی دی ماں عربی جی دا باپ عربی جنو عربی گھر وچ بولی جاندی بہن نے پڑھیا نا تاہا مان تن علی کل قرآن نے تشکا تے بہن نو پوچھ دے نا ذرا ٹھہر ٹھہر اے تاہا کی ہے اے تاہا کی ہے کہ بہن کہنے لگی وے بھی رائے تاہا میرے نبی دی پیشانی دا نا ہے اے میرے نبی دے متھے دا نا ہے عمر فاروق دی گلی آئے سن کے اکھاں کی اتروں آ گئے او دا نبی دی دعا دا اثر ہو گیا اپنی بہن نوں کہندے نے بہن ہن میں قرآن نہیں سننا کہن لگی نبی دا وجہ کی ہے فرماندے نے تاہا سن کے یہ نہ مزہ آیا ہے ہن دل کردا ہے قرآن شروع پہ آؤں گے بہن نے نال لیا تے عمر فاروق نے نبی کو لے آئے دروازہ کھڑ گئے صحابہ ڈر گئے عمر آگے عمر آگے عمر آگے حضور نے فرمایا بہ جو آیا نہیں میں آپ بلایا ہے بہ جو ارے تمیر حمزہ تلوار کھینچ لی کملی والے جے چنگی نیت نہ لایا بچ کے جاوے گا جے بری لے کے تے سونے تلوار اودی ہوے گی تے سر بھی اودا اتاراں گا تیرے نبی فرمایا چاچا جی بہ جاؤ کہ آپ نہیں آئے نو تے دعا مانگ مانگ کے لے آئے عمر فاروق نے کلمہ سر رکھیا اس کی بھی سونے کلمہ پڑھا عمر فاروق نے کلمہ پڑھیا جبریل مبارک لے کے آئے جبریل مبارک لے کے آئے نبی دی دعا دا اثر دیکھے آئے نبی دی دعا دا اثر دیکھے آئے پھر سٹا کے کھلوتا عمر بیٹھے آئے پھر سٹا کے کھلوتا عمر بیٹھے آئے
صحابی نبی دا مرید تے سارے صحابہ چوں اک ہی عمر ہے جڑا نبی دا مرید بھی ہے تے نبی دی مراد ہوئی ہے جنوں مانگ کے میرے رسول نے رب کولوں لیا حضرت عمر فاروق نے کلمہ پڑھیا جبریل مبارک لے کے آئے صحابہ نے ایڈی اونچی آواز نال نعرہ ماریا کہ مکے دی پہاڑیاں گونج گئیاں اللہ نے قرآن نازل فرمایا پوری آیت رب نے عمر فاروق دے ایمان سے نازل فرمائی فرمایا یا ایہا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اللہ فرمایا بس وہی کملی والیا ہن رب کملی والیا تیرے لیے رب بڑا ہے ومن اتبعک من المؤمنین تے مومن چ اے بڑا جڑا تیری اتباع کردا ہے بڑے نے ہن تیرے لیے سنیا ہن کملی والیا تیرے لیے میں کافی ہاں تے عمر کافی ہے پھر عمر فاروق انج کلمہ پڑھ کے نا تے حضور نماز پڑھن لگے نا عمر فاروق عرض کیتے حضور ایک ہی کرن لگے فرمایا نماز اپنے رب دی عبادت کرن لگے عرض کیتی یا رسول اللہ اسی سچے نہیں فرمایا سچے ہاں تے عمر فاروق نے عرض کیتی کملی والے کافر جھوٹے ہو کے تے او کعبے دی عبادت کرن اسی سچے ہو کے لک کے عبادت کریے تے عرض کیتی کملی والے عمر کلمہ نہ پڑھے تو پھر بھی چھپ کے نمازاں پڑھے تے عمر کلمہ پڑھ لے تو پھر بھی چھپ کے کرے تے میرے کلمہ پڑھن دا کی فائدہ ہویا اوتھے کملی والے اج کعبے دے وچ چل کے نماز پڑھی ہے آ میرے سونیا کعبے چل گئے تے پہلی نماز میرے نبی نے پھر ساری دنیا دے سامنے پڑھی عمر فاروق تلوار لے کے چلو گے آپ نے کعبے چا کے فرمایا آؤ بھائی جنہیں اپنی بیوی نو بیوہ کرنا ہے جنہیں بچے یتیم کرنے نے جنہیں اپنی ماں دا پتر کھونا ہے اج آ عمر دا مقابلہ کرے کافران دے سر چ کھے پی گئی ابو جال رون لگ پیا اپنے ہتھی تباہی کر بیٹھا کیوں عمر تینوں بھیجیا ایک بار محمد ابو جڑ جاندا جیڑا مڑ آوندا ہی کوئی نہیں حضرین محترم عمر فاروق نے کلمہ پڑھ لیا پھر خدائی دے خدا دی خدائی دا بادشاہ عمر فاروق نال انج پیار کرے انج پیار کرے یقین کرے اج میں کتاباں چ پڑھیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ 12 سال عمر فاروق نے میرے نبی کول سورہ بقرہ پڑھی ساڈا سنیاں دا نکا جیا یانا چوں دن چ سورہ بقرہ پڑھ لیندا ہے عمر فاروق نے سورہ بقرہ نہیں آؤں گی عربی نہیں آؤں گی پر 12 سال جو پڑھی کملی والے کو تو جدہ استاد کملی والا ہوئے بھورے 12 سال کہ محمد نے کی پڑھایا ہوئے گا عمر نے کی پڑھایا ہوئے گا پھر نبی دے فیض چرے نبی دی بارگاہ چرے کونے دے والی صلی اللہ علیہ وسلم نے پھر انہانو اپنی نبوت دے فیض والے تو ہوگے عثمان غنی دی واری آئی حضرت عثمان غنی نے حضرت ابو بکر صدیق نے دعوت اسلام دی تو کلمہ پڑھیا نا تے مکے دی سب تو امیر انسان ہے حضرت عثمان غنی دا شمار ہوندا سی کلمہ پڑھیا تے آپ دے چاچے نے اینا ماریا کہ آپ نے مار مار کے تے انہیں چٹائی دے وچ لپیٹ دیتا چٹائی چ لپیٹ کے دانا صاحب انہیں کندا تو آپ دے نک چ دینا سانس بند ہو جانی تے پھر پوچھنا عثمان دس محمد نو چھڈنا کہ نہیں چھڈنا عثمان غنی نے سانس ہونی تے کہنا چاچا جو ہوندا ہی کر لے دلان دے سودے ہو گئے محمد عربی نو دل ویچ بیٹھا حضرت عثمان نے غنی دے چاچے نے آزادی دی تے دوڑے محمد عربی دی بارگاہ ساری عمر حضرت عثمان نے غنی رضی اللہ تعالی عنہ ادا عشق رسول عثمان نے غنی ایڈا با حیا نبی دا ساتھی جس دن تو کملی والے نو ویکھیا اس دن تو بعد کدے اپنا جسم وی ننگا نہیں ویکھیا عثمان غنی نے ساری عمر اپنا جسم ننگا نہیں ویکھیا تے پوچھنا حضور اپنا جسم ننگا ویکھن دی قباحت کوئی نہیں شریعت منع نہیں کیوں آپ نے فرمایا نا اکھن نال محمد نو ویکھیا کہ تیرے ہور چیز ویکھاں اپنا جسم ویکھ کے میرے اکھاں دا وضو نہ ٹوٹ جاوے کہ نا اکھن نال یار نو ویکھیا کہ تیرے یار دی توہین نہ ہو جائے اے دبا حیا ساتھی میرے نبی دا ایک دن کملی والے اے این کر کے نا نیم دراز لیٹے نے
اماشہ صدیقہ کول نے دروازہ کھڑکیا بوا کھڑکیا حضرت ابو بکر صدیق آئے تھے حضور دی نا اے پنڈلی مبارک تو چھوڑا حضور دا تہمت مبارک اچھا سی حضور لیٹے رہے ابو بکر آگے دروازہ کھڑکیا عمر فاروق کا حضور اونجی لیٹے گئے تیسری باری دروازہ کھڑکتا ہے پوچھا کون حضور سمانے گری حضور جلدی نال اٹھ کے بہ گئے انج کر کے میرے نبی نے اپنے کپڑے درست کر لے انج کر کے حضور بیٹھے نا حضرت سمانے گری کول آ کے بہ گئے جدو ٹر گئے نا اماشا صدیقہ نے ایک دن عرض کی یا رسول اللہ میرے ابا جی آئے تو اوے بیٹھے رہے عمر فاروق آئے اوے بیٹھے رہے پر جدو سمان آئے تو سونے جلدی جلدی کپڑے درست کر لے میرے نبی نے فرمایا آشا میں وہ کو حیا نہ کرا جی کو رب دی رحمت حضرت عثمان نے حضور علیہ الصلوۃ والسلام دے داماد نے ایک بیٹی حضور دی حضرت عثمان نے گنی دے نکاح چاہی نہ تو فوت ہو گئی حضور نے دوسری بیٹی دا نکاح عثمان غنی نہ کر دیتا وہ بھی فوت ہو گئی جدو حضرت رقیہ دا انتقال ہویا نا تے کسے ایک دن حضور نو آ کے کسی کملی والے عثمان غنی جنت البقیع چ بیٹھ کے روندے نے حضور علیہ السلام نے فرمایا دوڑو کو میرے عثمان نو لب کے لے آؤ عثمان غنی آئے تو روندے روئی جانے حضور نے فرمایا عثمان روندا کیوں ہے تے روکے نے کسی کملی والے رب نے دو واری تیرا رشتہ بدار بنن دا موقع دیتا تیرے قریب ہویا سر سونے تیری دوویں بیٹیاں ٹر گئیاں رونا اس گلو کملی والے تیرے نال رشتہ داری دوری ہو گئی میرے قریب نے حضرت عثمان غنی نے سینے لا کے حضور رو پے حضور نے فرمایا عثمان تو میرے کو دور کیویں ہو سکنا ہے میرے قریب نے فرمایا تو دو بیٹیاں نے نا کدے رب محمد نو سو سینیاں لے میں ایک ایک کر کے ساری تیرے نکاح سے دے دے ایڈا نبی دی عظمت والا یار کون ہے دی والی صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک دن ایک جنازہ آیا کملی والے اے انج کر کے جنازہ پڑھان لگے تے میرے نبی نے ہاتھ چھوڑ دتے حضور پیچھے ہٹ کے حضور نے فرمایا صحابہ اے دا جنازہ پڑھو میں نہیں پڑھانا صحابہ کی جی سونے جے دا تو نہ پڑھاویں او دا کون پڑھے کیوں نہیں پڑھانا ہویا کی میرے نبی نے ارشاد فرمایا اس مرن والے دی میت وچ مینوں اپنے عثمان دے بغض دی بھوک پجاؤندی ہے جنازہ میرا نبی بھی نہیں پڑھاں گا نوجوانوں اعلی حضرت نے فتاوا رضویہ لکھا کہ حضرت عثمان غنی جدو خلیفہ بنے نا توجہ ہے میں بس ہن بعد میں سمیٹ دین لگا میں تو زیادہ دیر تھوڑی سما خراشی نہیں کرنی حضرت عثمان جدو حضور غنی حضرت اللہ تعالی جدو حضور دے خلیفہ بنے تو سابق کیا مسجد دا منبر دی تین سیڑھیاں ہوندیاں جتھے بیٹھ کے اسی خطیب منبر تے جمعہ پڑھانے تین سیڑھیاں ہوندیاں اس منبر دا اصول اے وے کہ ایں دی سب تو اوپر والی سیڑھی تے حضور بیٹھتے ہوندے سن حضرت ابوبکر صدیق دا دور آیا نے تے آپ دوسری سیڑھی تے بیٹھن لگ گئے حضرت عمر فاروق دا دور آیا تے آپ تیسری تے بیٹھن لگ گئے حضرت عثمان نے کہا اسی خطیب دوسری سیڑھی تے اس واسطے بیٹھنے ہاں کہ اتھے حضور دے قدم لگدے رہے اسی دوسری تے اس واسطے بیٹھ گئے حضرت عثمان غنی دا دور آیا تے لوگ رات ساری سوچ دے رہے کہ سویرے جمعہ ہے تے منبر تے بیٹھنا عثمان نے لوگ سوچ دے رہے کہ ان عثمان کتے بیٹھے گا منبر دیاں تین سیڑھیاں نے ایک حضور دی ایک ابوبکر دی ایک عمر دی تے مخالفہ نے آکھیا کہ جدو عمر فاروق رضی اللہ تعالی دی سیڑھی تے بوے گا سی آکھن گے ویکھو جی عثمان عمر ورگا بندا ہے ابوبکر دی سیڑھی تے بوے گا سی آکھن گے ویکھو جی ابوبکر ورگا بندا ہے نبی دی سیڑھی تے بوے گا تے آکھن گے نبی ورگا بندا ہے پر وہ عثمان تیرے عشق تو صدقے جاواں جدو سویرے آئے نا پہلی سیڑھی تے قدم رکھیا دوسری تے رکھیا تے اتلی تے جا کے نا تے پہلی سیڑھی تے بیٹھ گئے اوپر والے تے لوگ آنے آ گیا عثمان نے کہا کہ تو عمر دی سیڑھی تے بیٹھ جاؤ اسی آپ تے عمر ورگا بن جا ابو بکر دی سیڑھی تے بیٹھا سی آپ نے ابو بکر ورگا بن جائے پر عثمان تیری عزت ہے تے نبی دی سیڑھی تے بیٹھ گیا عثمان نے غنی نے فرمایا دنیا والو جب عمر دی سیڑھی تے بیٹھا عثمان دا کیدا ویکھ فرمایا میں جگہ ہی اودی تے بیٹھ گیا جے ورگا رب بنایا ہی کوئی نہیں
ਉਹਦੇ ਵਰਗਾ ਹੋਈ ਕੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ ਹਾਜ਼ਰੀ ਨੇ ਮੁਤ ਸ਼ਮ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਤੀਸਰਾ ਯਾਰ ਤੀਸਰਾ ਖਲੀਫਾ ਹੈ ਚੌਥੇ ਖਲੀਫਾ ਮੌਲਾ ਅਲੀ ਇੱਕ ਬਾਤ ਸੁਣੋ ਤੇ ਇਜਾਜ਼ਤ ਮੌਲਾ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਮ ਵਿੱਚ ਨਬੀ ਦਾ ਅਦਬ ਕਰਦੇ ਸਨ ਹਜ਼ੂਰ ਨੇ ਚਾਚੀ ਦੇ ਘਰ ਆਉਣਾ ਤੇ ਚਾਚੀ ਨੇ ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਜਾਣਾ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾ ਚਾਚੀ ਜੀ ਪੁੱਤਰੋਂ ਤੇ ਮਾਵਾਂ ਨਹੀਂ ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਦਿਆ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਮਾਂ ਉਹ ਕਿਉਂ ਖਲੋ ਗਿਆ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਵਾਲਦਾ ਨੇ ਅਜ਼ਗੀ ਦੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮਤੇ ਹੋਰੇ ਨਾ ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਆਓ ਪਰ ਆ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਸਿੱਖ ਵਿੱਚ ਪਜਾਏ ਜਦੋਂ ਕੋਈ ਸੋਹਣਿਆ ਫੇਰੇ ਤੀਰਾ ਆ ਜਾਂਦਾ ਏ ਇਹ ਮੇਰੇ ਪੇਟ ਵਿੱਚ ਵਿੱਚ ਖੜ ਜਾਂਦਾ ਏ ਇਹ ਮੈਨੂੰ ਬਹਿਣ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਕਹਿੰਦਾ ਏ ਮਾਂ ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਜਾ ਮੇਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਹੀ ਮਾਂ کملی والے نے جدو پہلی نماز پڑھی پہلی نماز تے حضرت مولا علی المرتضیٰ فرماتے نے اس نماز وچ میں حضور دے نال کھلوتا سبحان اللہ 10 سال دی عمر سی مولا علی جدو کملی والے اعلان نبوت کیتا سارے مکے دے کافراں نو بلایا حضور پہاڑ تے کھلو کے نا حضور نے فرمایا کافر ہو جے میں آکھاں پہاڑ دے پیچھے ایک فوج ہے تے حملہ کرن لگی تے منو گے تے کافر کہن لگے تو کدے جھوٹ بولیا ہی نہیں اسی مننا گے تو پہاڑ دے پیچھے پیا ویکھنا تو سونیا سچ ہی بولدا ہوے گا قاری صاحب اج کلمہ پڑھ کے کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتہ جو او کافر ہو کے کہن دے نے تینوں پہاڑ دے پیچھے دا ہوے پتہ ہیں کہن لگے سونیا تو سچ ہی بولدا ہوے گا میرے نبی نے فرمایا جے میرے اکھ اے من دیو نا کہ پہاڑ دے پیچھے فوج ہے تے میرے اکھ اے بھی من دو کہ رب اکو ہی ہے کافر حضور نو بدواں دیندے تے مندا بول دے ٹر پے اس کملی بلایا سی سارے ٹر گئے نا تے اک مولا علی کھلوتے رہے 10 سال دا بچہ مولا علی تو نے فرمایا تو نہیں جاندا اب کتے سونے جان جو گا چھڈیا ہی نہیں ہوں کتے جاواں میں چھوڑ کے کتے جاواں کلمہ پڑھا سونے تینو کوئی نہیں مندا میں تے مندا ہی مندا کلمہ پڑھ لیا مولا علی المرتضیٰ نے بچپن کی حضور دا عاشق مولا علی المرتضیٰ ادھر حضور نے اعلان نبوت کیتا تے نال مولا علی نے کلمہ پڑھ لیا پر یقین کریا جے نہ سچی آکھا تو مسلمان ہی نہیں تو ایمان ہی نہیں تو مومن ہی نہیں تو کل ایمان بھی ہے حضرت نے محتشم مولا علی کملی والے آقا علیہ الصلوۃ والسلام کی گودی جو پلے رسول نبی صلی اللہ علیہ وسلم نے مولا علی المرتضیٰ نے ایک دن کول بٹھا لیا تے حضور علیہ السلام نے فرمایا سارے پل سراط گزرتے ہوں گے پل سراط گزر کے لوگ جنت جانا ہے حضور نے ارشاد فرمایا کہ دوزخی پل سراط ڈگتے ہوں گے دوزخ کے اندر حضور نے فرمایا علی میں پیا ویکھنا اے ان کر کے پل سے رات سے دوزخ کے کنارے تے کھلوتا ہوے گا تے میرے نبی نے ارشاد فرمایا چلی دنیا دے اندر پل سے رات گزرنی ہوے گی کملی والے فرمایا علی میں پیا ویکھنا دنیا پل سے رات یولی ہوے گی تے تو دوزخ دے اندر دوزخ تیرا ہی مولا علی کا ذکر فرما دے کر لیے تو میں ایک شعر پڑھ کے اجازت چاہواں گا سارے میرے میرے نال مل کے پڑھ لو راز دانے خفی علی ہے جدر دی دیکھو جیڑا علی نو منن والا جنے تو سچ نہیں جانا اس کا بولے جدر دی دیکھو اے جلی مدینے تک آواز جاوے جدر دی دیکھو علی علی ہے
ہے جدر بھی دیکھو علی علی ہے جدر بھی دیکھو اور کباب مدینے کی ہر گلی ہے جدر بھی دیکھو علی علی ہے جدر بھی دیکھو علی علی ہے جدر بھی دیکھو علی علی ہے اللہ تعالیٰ میری تو نہیں حاضری قبول فرمائے بانی یعنی معافی اللہ برکتہ فرمائے آمین و آخر دعوائی آمین